در تے آ تے نسلا رج ونجن او دروازہ کیڑا ہے آ ایک نواں سیرا سنا وا بڑی مہربانی او دسے دا اپنا دروازہ کیڑا اندے بوئے تو منگے سر جاوے چلا وزیر آؤ او دروازہ رساوا اندے بوئے تو منگے جہندے بوئے دے ہوتے اے شہری توڑنا ہوئے اندے بوئے تو منگے آخری خطبہ زہرا دے بابے دا آخری خطبہ کہنا کہ رسول نے فرمایا لوگوں کہنا کہ تو بھاری چیزاں چھوڑی مہنا تو بھاری چیزاں چھوڑی مہنا صحابہ کی دیا رسول اللہ چیزاں کھیڑی ہیں زہرا دے بابے فرمایا جاگتے